سادہ کیا بچ گئے سادہ کیا رہ گئے احساس کہیں کو کیا سادے نہ گزریا ویلا یاد دیوا نہ واتر مان ودھا سادے نہ زخم جگر دے تازے کر نہ موئے جذبات جگا سادے این جاتے آبر ہوندے ہن کہیں دورچ بھان ہمبا سادے فضل سوکڑی کے تم سے دانا کی دے کہ وڈے لوکیں کچھ نہیں کرنا وسبے کیتے وڈے لوکیں کچھ نہیں کرنا وسبے کیتے میڈا ہر ایک شیر غزل دا توں سے کیتے مہربانی سر وڈے لوکیں کچھ نہیں کرنا وسبے کیتے میڈا ہر ایک شیر غزل دا توں سے کیتے کالج روڈ تے پہلے کالج تھوڑے کہنی کالج روڈ تے سر شیر دیکھو کالج روڈ تے پہلے کالج تھوڑے کہنی ساڈے بال تاں سکدے ودن بستے کیتے مہربانی سر کالج روڈ تے پہلے کالج تھوڑے کہنی ساڈے بال تاں سکدے ودن بستے کیتے اتھاں جیندے گھر جاں کچاں کندھاں ہونجن اتھاں جیندے گھر جاں کچاں کندھاں ہونجن اوندے گھر تاں کوئی نہیں ویندا رشتے کیتے دی کھڑی ہے میں آکھے یار کیا بلدی کھڑی ہے اجاں راحتیں سوا بلدی کھڑی ہے انہالے دے ان سجکوں کیا اکھیجے انہالے دے ان سجکوں کیا اکھیجے بدن جلدے ہوا بلدی کھڑی ہے میں کیڑی سمت ونجڑے کوئی خبر نہیں اتھاں چودھار بھا بلدی کھڑی ہے یقیناً سلیمی صاحب یقیناً روشنیاں تقسیم تھی سن میری ہستی بھرا بلدی کھڑی ہے یقیناً روشنیاں تقسیم تھی سن میری ہستی بھرا بلدی کھڑی ہے